ہاں جناب، جلیبیاں ٹھیک ٹھاک ہن؟ ٹھیک ٹھاک۔ مزے ہن؟ تو انجوائے کریندا پیاں۔ السلام علیکم، میں عاطف فرید تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فرید ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگوں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لیں، شیئر کر لیں، کمنٹ کر، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا انہاں تک پہنچدی رہے۔ بہت مہربانی۔ سعد، میں چلاں شہر، شہر اسی کجھ چیز لین جا رہے ہاں۔ ہاں سعد، اسی کے لین جا رہے ہاں؟ ارے کہنا کیا چاہتے ہو؟ جلیبیاں۔ اسی لین جا رہے ہاں جلیبیاں۔ اچھا۔ ہاں، دل کر رہا جلیبی کھان واسطے؟ اچھا، سعد تے میں جلیبیاں لین جا رہے ہاں۔ جلیبیاں کس واسطے لین جا رہے ہاں؟ کاکے دا پانی۔ ساڈے کاکے دا اج پانی۔ اچھا، ٹھیک ہے، سمجھ گیا۔ اس واسطے اسی جلیبیاں لین جا رہے ہاں۔ تے پانی، دیہاتاں وچ پانی آندا جیہڑا کاکے ستویں اٹھویں دن، 10ویں دن بعد جیہڑا پانی کاکے نوں اک رسم جیہی ہوندی، اس واسطے اسی جلیبیاں لین جا رہے ہاں۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ تے سعد بڑا ایکسائٹڈ ہے کہ اج اس میں سپیشل چھٹی کرائی ہے۔ ایہدا جلیبیاں واسطے بڑا دل کردا، تے کیونکہ سعد میرا بڑا وڈا یار ہے، نکا ویر ہے۔ تے چلیے سعد، چلو جی، اصل موٹر سائیکل ساڈی ایس ہوتی ہے۔ آہ پرانے کپڑے اسی کوئی دھوبی واسطے لئی ودے ہاں۔ تے اسی ہن چلنے آں۔ تہانوں جا کے وکھانا جتھے جتنیاں جلیبیاں اسی لینیاں۔ تے بہو سعد۔ اسی آ چکے ہیں جلیبیاں والے کول۔ جلیبیاں تیار ہو رہی ہیں۔ تقریباً 16، 17 کلو the order دتا۔ تے اگر کجھ کمی بیشی کرنی پئی تے فیر کر لواں گے۔ بھائی، تہاڈی کے شاپ دا نام ہے؟ الفتح جلیبی شاپ۔ الفتح جلیبی۔ ماشاءاللہ، ایہہ ساہیوال جلیبی دے کافی مشہور لوگ نیں۔ ساڈے توں پہلے انہاں دا 3-4 من the order آ جیہڑا اوہ، اس توں بعد ہن ساڈے شروع کیتا۔ کے نام ہے بھائی تہاڈا؟ عمر فاروق ڈوگر۔ عمر فاروق ڈوگر، ماشاءاللہ نام ہے۔ تے کسے ٹیسٹ کرنی ہووے تے اتھے آ سکدا، ساہیوال، تحصیل ساہیوال دے بازار دے وچ آ۔ اسی پیکنگ کر رہے ہاں نا، تقریباً آدھا آدھا کے جی نا فی پیکٹ۔ ایہہ ساڈے انکل نیں حاجی صاحب، سارا مینج ایہہ کردے نیں۔ ہاں، جلیبی ٹیسٹ کیتی، کیسی لگی؟ صحیح ہے، زبردست۔ چلو ماشاءاللہ۔ اسی کجھ جلیبیاں تقسیم کرانے، کجھ نا رشتہ داراں دے کھوائیں دے رہے ہیں، ساتھ ہی تے میں باقی پھر آنے ہیں۔ جیہڑے نزدیک اتھے لوگ ہیں، انہاں دے لینا تے پھر گھر لے کے جانا۔ پلاسٹک شاپر ہوگا ٹائم پہ۔ تے 40 شاپر بنانا چاہیے۔ چینل دا کے نام ہے تہاڈے بھائی؟ ٹھیک جی، تہاڈے چینل دا کیا نام ہے؟ عاطف علی ولاگ۔ ٹھیک ہے، لکھ کے دے دیو، اسیں تہانوں اوہ سبسکرائب۔ جلیبی اسیں تیار کرا لئی ہے، ہن اسیں نکلنے پئے آں، پیک کر لئیے۔ اسیں ہن نکلنے پئے آں۔ فائنلی جی اسیں گھر پہنچ آئے آں، جلیبیاں ساڈے کول نیں۔ آ پچھے سعد لکیا بیٹھا۔ تے ایہہ اسیں مطلب کہ نا تقریباً 50-60 شاپر ہے، 60-70۔ تے چلو جتنا وی ہے گن لواں گے۔ تے سعد ہن اتار لویے؟ اچھا، اتار لو جی۔ چل توں بیٹھ تے میں اتارنا فیر۔ چلو ٹھیک ہے۔ ایہہ میں رکھ کے آنا واں۔ دوسرا کارٹن جی۔ تے توں نا موٹر سائیکل چابی شابی لے کے تائیں کھڑا کر، شاپر لے کے آ جا۔ ہاں جناب، جلیبیاں ٹھیک ٹھاک ہن؟ ٹھیک ٹھاک۔ مزے ہن؟ تے انجوائے کریندا پیاں؟ ہاں۔ اچھا سعد، اچھا جلیبیاں ساریاں تقسیم کر لئیاں سب گھراں دے وچ؟ کر۔ اچھا، جلیبیاں اسیں تقسیم کر لئیاں، اوہ فیملی دے سارے کرنے ہن۔ تے سعد توں جلیبیاں کھا لئیاں؟ سارے بچیاں کھا لئیاں؟ ہاں۔ اسیں بڑا انجوائے کیتا، جلیبی شلیبی کھا لئی ہے۔ تے جس بچے دے اسیں اج خوشی تے جلیبیاں تقسیم کیتیاں، اوہ وی تہانوں دکھانا۔ جلیبیاں کھا لئیاں؟ کھا لئیاں۔ اچھا، کھا لئیاں۔ اچھا، کنیاں ساریاں کھادیاں؟ اچھا، ڈھیر ساریاں۔ اچھا، چلو ماشاءاللہ۔ یہ میری بھتیجی ہے جی، ماشاءاللہ بہت پیاری ہے۔ کاکا ہے، جس کی وجہ سے ہم نے آج جلیبیاں کھائی ہیں۔ ماشاءاللہ سے ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ جلیبیاں کھادیاں؟ جلیبیاں کھادیاں؟ کھادیاں۔ اچھا، رج کے کھادیاں؟ اچھا، چلو ماشاءاللہ۔ ہاں، شالو جلیبیاں کھادیاں؟ تسیں وی کھادیاں؟ ہاں۔ چلو ماشاءاللہ۔ توں وی کھادیاں؟ ہاں؟ جلیبیاں کھادیاں نیں؟ کھادیاں۔ اچھا، مبارک ہووے اپنے پوترے دی۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے والد صاحب نیں، ایہناں نوں ایہناں دے پوترے دی مبارک دتی، تے نال ایہناں نوں کہندے تہانوں مبارک ہووے۔ جلیبیاں دا پچھیا وی کھادیاں نیں، تے سب نے کھادیاں نیں ماشاءاللہ، بچیاں ساریاں کھادیاں نیں، تے والد صاحب نے، ابو ہوریں کھادیاں نیں۔ چلو ماشاءاللہ۔ ابو ہور سارا دن نا خبراں سندے رہندے نیں تے موبائل دے وچ نا قصے کہانیاں سندے رہندے نیں۔ ایہناں نوں تھوڑی نظر دا مسئلہ، ایہناں نوں تھوڑا آکھیندا تے ہے لیکن ساڈی گل نہیں مندے۔ تے تسی وی ریکویسٹ کرو مہربانی کر کے، ایہناں نوں آکھو کہ مہربانی کیتی کرن، کیونکہ جیہڑے والد ہوندا نا، اوہدا سایہ بہت ضروری ہوندا۔ اللہ پاک ایہناں نوں صحت دیوے، زندگی دیوے، ساڈے واسطے ایہہ کہندے نیں کہ جیندیاں جنت۔ اچھا دوستو، مٹھائی وغیرہ تقسیم ہو گئی ہے۔ سب دوست ہن، بچے بڑے خوش نیں، سب نے مٹھائی کھادی، رج رج کے جلیبیاں کھادیاں تے سارے گھریں تقسیم ہو گئی۔ ایہہ مٹھائی تقسیم مطلب کہ نا خوشی دی وجہ توں نا، سامنے بیٹا دتا سی، ولاگ بنایا سی، تسی جس طرح جاندے ہو۔ تے بچے دا پانی ہوندا ستویں اٹھویں یا 10ویں دیہاڑے پیندے نیں، اک رسم ہوندی، کوئی خاص نہیں ہوندا، پانی دا ناں دتا جاندا۔ تے اس واسطے وی جلیبیاں تقسیم کیتیاں۔ اوہ لین گیا سی، سارا تہانوں ولاگ وچ نظر آ جاسی۔ تے خوشی توں تقسیم ہوندیاں نیں۔ تے ایہہ کوئی مطلب کہ کوئی ساڈی کوئی اسلامی رسم و رواج کوئی نہیں ہے۔ میرے خیال اسلام وچ ایہدا کوئی ذکر نہیں ہے۔ تے ایہہ اک عام جیہی رسم ہے ساڈی ہوندی جیہڑی خوشی دی وجہ توں۔ تے اس وجہ توں جلیبیاں تقسیم ہوئیاں۔ اسیں تہاڈے توں چاہنے اجازت۔ ہن ملنے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔